اولا لک فاولا ثم اولا لک فاولا، او بے نمازا مرنا لیا تیرے تے لعنت ہوئے، تیرے تے پھر لعنت ہوئے، لعنت ہوئے، لعنت ہوئے۔ 4 دفعہ لعنتاں پیندیاں نے بے نمازی تے۔ آقا فرماندے نے ایدی روح دے جسم چو ایویں نکل دیئے جویں ململ دا دوپٹہ ٹینگراں تے پا کے کھچیا جائے تو جڑا کپڑا ہے وہ لیر لیر ہو جاندا ہے۔ بے نماز دی روح بھی دے جسم چو ایویں نکل دیئے۔ جہنم دے گلیز ترین ٹاٹ ہوندے نے بدبودار، او دے اندر دی روح نو لپیٹیا جاندا ہے۔ بلکہ اللہ پاک تے فرماندے نے اخرجوا انفسکم، او بے نمازا ہن اپنی جان آپ ہی کڈ، اساں تیری جان کڈنی نہیں۔ اے بے نماز مرد ہے تے دی ذلت رسوائی ویکھو، بار بار زبان چو پڑھ دے فلا صدق ولا صلی، نہ میں صدقہ ہی کیتا ہے نہ میں نماز ہی پڑھی ہے، نہ میں صدقہ ہی کیتا ہے نہ نماز ہی پڑھی ہے۔ پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ فرماندے نے بے نماز مر گیا ہے اینو غسل نہ دیو، بے نماز مر گیا ہے اینو کفن نہ دیو، بے نماز مر گیا ہے ایدہ جنازہ نہ پڑھاؤ، بے نماز مر گیا اینو مسلمانہ دے قبرستان چے دفن ہی نہ کرو۔ بے نماز دی روح نکل دی ہے، 7 آسمانہ چ ایدی روح دیاں بدبوہاں پھیل جاندیاں نے، پھر آسمانہ دے دروازے بند ہو جاندے نے، ایدی روح جیڑی اینو سجین دے اندر پہنچایا جاندا ہے۔ نبی علیہ السلام فرماندے نے بے نماز دنیا تو مرے ہے، ایک قبر چ جاندا ہے، اللہ اکبر کبیرہ، تے قبر دے اندر جدوں گیا ہے فرشتے پوچھتے نے من ربو کا، تیرا رب کون ہے؟ آندا ہے ہاں لادری مینوں تے پتہ ہی نہیں رب کنوں کہندے نے۔ ماں دینوں کا تیرا دین کیڑا ہے؟ یہ آندا ہے ہاں لادری مینوں نہیں پتا۔ من نبیوں کا تیرا نبی کون ہے؟ آندا مینوں نہیں پتا۔ تو آواز آندی ہے ان کذب عبدی، میرے بندے نے جھوٹ بولیا ہے، فافرشوہ من النار والبسوہ من النار وافتحوا له بابا الى النار۔ ایدی قبر دے اندر جہنم دی اگ دا بستر لگا دیو، جہنم دی اگ دا اینو لباس پہنا دیو، جہنم دا دروازہ ایدی قبر چ کھول دیو، فرشتے نو لوہے دیاں گرزاں نہ مار دے نے۔ آقا فرماندے نے او گرز ایڈی تگڑی ہے اگر پہاڑ دے اتے وجہ تے وہ بھی ریزہ ریزہ ہو جائے۔ جدو اینو لوہے دیاں گرزاں نہ مارا پیندیاں نے، اے چیخا ماردا ہے، روندا ہے، اچھی اچھی اڑاندا ہے، اے دیاں چیخاں نو تھوڑے ڈنگر سن دے نے۔ میرے محبوب فرماندے نے اگر تسی سن لو تسی اپنے مردے قبرستانہ چ دفن کرنے ہی چھڑ دے ہو۔ یہ بے نماز مرے ہیں، پھر یہ 99 سپ مسلط ہوندے، ایک گھٹ 100، وہ سپ ایک ڈنگ مارے گا 40 سال تک وہ دا زہر نہیں جائے گا۔ ذرا غور کیجیے۔ اور نبی علیہ السلام ادھر میرے لئے کو آقا نے ہمیں 2 ہاتھاں دیاں انگلاں نو داخل کی تھا اس طرح، آپ نے فرمایا اے دیاں دیواراں ایویں ملدیاں نے بے نماز دیاں، اے دیاں سجیاں پسلیاں کھبے پاسے تے کھبیاں سجے پاسے۔ اللہ اکبر۔ اور سنن ترمذی دی روایت ہے اگر قبر دا سپ منہ باہر کڈ کے پھوک مار دینا ہے تے روئے زمین تے قیامت آ جائے تینوں سبزہ کوئی نہ نظر آئے۔ کدی فکر کیتا جے؟ کنے لوگ ہو جڑے فجر دی نماز با جماعت پڑھ دیو تے سویرے ڈیلی طور تے قرآن پڑھ دیو؟ وہ اللہ پاک نے تے بچان دے بہانے ہی بڑے رکھے نے نا کہ فجر دی نماز پڑھ کے بندہ بہ گیا ہے اللہ دا ذکر کردا رہندا ہے، جب تک دا وضو نہیں ٹوٹدا اللہ دے فرشتے دے واسطے بخشش تے رحمت دیاں دعاواں کردے رہندے نے۔ پھر اوتے بہ کے قرآن پڑھی جاندا ہے، اذکار کری جاندا ہے۔ سورج چڑھیا اشراق پڑھ کے نا 2 نفل 4 نفل جنی توفیق ہے پڑھدا ہے، اتو آواز آندی ہے میں تینوں حج تے عمرے دا ثواب عطا کر چھڑیا۔ چلو مکے مدینے نہیں جان جو گے تو ایتھے ہی حج عمرہ کر لیا کرو، بول دے نہیں۔ اللہ تھانوں سارے نو مکے مدینے لے جائے، وہ دے خزانے اج کو کمی۔
بے نماز قبراں چوں اٹھائے جان گے۔ قرآن کہندا پیا ومن اعرض عن ذکری فإن له معیشۃ ضنکا ونحشرہ یوم القیامۃ اعما، جڑے بے نماز نے انہاں دیاں قبراں نو تنگ کر دتا جائے گا۔ معیشت تو مراد قبر بھی ہے، اگر بندہ زندہ ہے تے معیشت تو مراد کاروبار بھی ہے۔ اللہ دے رزق چو برکتاں اٹھا لیندے نے۔ جڑا بے نماز مر گیا ہے تے اللہ دی قبر نو تنگ کر دین گے۔ وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى، گل سن لو دھیان نال، بے نماز قبراں چو اٹھن گے تے اللہ کہندے نے میں انیا کر کے اٹھاواں گا۔ یہ کہن گے اللہ ساڈیاں تے اکھاں سن، فرمایا تسی دنیا دی نمازاں نہیں سنا پڑھ دے تے اج میں تھوڑیاں اکھاں دی بینائی نو کھولیا۔ تو ہن قرآن دا ایک اور مقام سنو نا ذرا، جدوں انہاں نے قیامت نو میدان محشر بپا ہونا ہے نا، جانا ہے، تے قرآن کہندا یوم یکشف عن ساق ویدعون الی السجود فلا یستطیعون خاشیۃ ابصارهم ترحقهم ذلہ وقد كانوا يدعون الى السجود وهم سالمون۔ قیامت دا دن ہوئے گا، اللہ اپنی پنڈلی تو کپڑا چکن گے تے جڑے بے نماز نے، نمازی نے، وہ سجدے چ ڈگ پین گے، تے جڑے بے نماز نے وہ سجدہ کرنا چاہن گے، لیکن اللہ انہاں دیاں کمراں دے اندر سریے فٹ کر دے گا، یہ اتھے بھی سجدہ نہیں کر سکن گے۔ قرآن کہندا پیا قیامت دا دن ہے، جنتی جنت چ جہنمی جہنم چ۔ کہندا ہے میرا چاچا کتے وے، میرا فلانا یار کتے وے، میرا فلانا رشتہ دار، اتوں ویندا او تھلے جہنم چ سڑن ڈے۔ فی جنات یتساءلون ما سلککم فی سقر قالوا لم نک من المصلین۔ جنتی آندے نے چاچا او میرے یارا تینوں کیڑی چیز نے جہنم چاہندا ہے؟ آندا قالوا لم نک من المصلین، اسی دنیا چ رہ کے نمازیں ہی نہیں سا پڑھ دے۔ تے ہن اسی آنے او نماز پڑھو، ویکھو نا مسیتاں نماز دے ٹائم بھریاں ہونیاں چاہیدیاں نے تے ساڈیاں مسیتاں ویلیاں ہوندیاں نے۔ ساڈے سین میں ٹھیٹھر آباد نے، مسیتاں برباد نے، تاں ہی تے اس ملک دا یہ حال ہون ڈے۔ تے کدی سوچیا ہی کہ مرن تو بعد جڑا قیمتی سوٹ ہے بھی تیرے بدن تے کسے نہیں رہن دینا، جدو روح نکل جانی ہے تے اپنے پترا ہی کہنا ہے پیراں دے کپڑے لا لو، نہیں لیندے بھائی چلو اتھوں وچوں کینچی مارو لا لو۔ تے پھر کی آندے نے اتوں مولویاں دا پتا کرو، آن کے ساڈے ابے دے 2 لوٹے پانی دے پا دین، یہ آپ تینوں نہواندے بھی نہیں ہو، جنہاں واسطے بھیناں دے حق نہیں ماردا تے بیٹیاں دے حق مار کے تے بیٹیاں نو دین دے، بھراواں دیاں پراپرٹیاں جائیداداں تے قبضے کرنے، رشتہ داراں دے حق مارنے، کنہاں واسطے؟ اولاد واسطے، اولاد واسطے مارنا ہے نا۔ بولیے، نبی علیہ السلام نے فرمایا جنہیں ایک بالش تے ایک گٹھ زمین کسے بھائی دی نجائز قبضے چ لے کے مر گیا نا، قیامت نو جہنم دی اگ دے 7 توق بنا کے گلے چ لٹکا دیتے جان گے، اور اس زمین تھلیوں تک پٹ کے دی کنڈ تے رکھی جائے گی ایتھے۔ پھر دنیا ہی تے بڑا آنا ہے، وہ عدالتی ہے، وہ کچہری ہے، جا جتھے لئی جاندی ہے للہ ہونی لے نا، ذرا چک نا سر تے۔ لیکن ادو بندہ لے کے پیچھے پیچھے مگر مگر پھرے گا، لیکن کہیں لینا نہیں، ادو تیرے نیک اعمال دیتے جانے۔ تے جڑے بابے اپنی بچیاں نو سارا کوئی دے کے ٹر جاندے نے، بابے اپنی فکر کرن، بابا تیری تہجد تیری نماز تیرے کام نہیں آئے گی۔ وَنَحْشُرُ الْمُجْرِمِينَ يَوْمَئِذٍ زُرْقًا يَتَخَافَتُونَ بَيْنَهُمْ إِن لَّبِثْتُمْ إِلَّا عَشْرًا۔ اللہ نے مجرماں نو جدو کٹھیا کرانے انہاں دیاں اکھاں نیلیاں پیلیاں، مجرم کیا کنوں جاندا ہے؟ مجرم ہے جارامہ دے وچوں، جا را میم جارامہ، جارامہ دا معنی ہوندا کہ چیز نو ننگا کرنا، مطلب بندہ روٹی کھاندا وچوں ہڈی ننگی نکل آئی، انہوں نے جارم العظمہ، یعنی کہ انہیں ہڈی نو ننگیاں کر دیتا۔ تے مجرم دی ڈیفینیشن کی ہے؟ جیڑا کسے دا حق چھین کے حق والے نو دے حق تو ننگا کرتا ہے،
تو وہ بچیاں نو رواندہ ہے تو اپنے بچیاں نو ہساندہ ہے، انہوں مجرم آندے نے، اس مجرم دی قیامت نو تہجد بھی انہوں اللہ دی عدالت چو نہیں چھڑا سکے گی۔